سبحان اللہ. نسلم ونصلي على المبعوث المختار نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق أمرا وحكما وعدلا ووحدة وعلما من العناق وجودا موجودا بالمدينة الأذكار نشهد أن سيدنا وسندنا وإمامنا إماما كامل إنعاما شامل إكراما هامل بنبوة وسيادة وولاية وإمامة وقيادة ثم نشهد أن سيدنا سيد ساداتنا سيد عباداتنا سيد إنعاماتنا سيد عنواننا سيد اتقاننا سيد إيماننا سيد رونق جدراننا سيد رونق زماننا ومكاننا ونصرة إيماننا محمد حمدا بمحمد حامدا بمحمد حميدا بمحمد حمودا بمحمد أحمدا قبل محمد اللهم صل على محمد بحمد وبشكر وبنظم وبإنعام وبقيادة على محمد اللهم صل على محمد إمامتنا محمد ولایتنا محمد صدارتنا محمد اللهم صل على جبين محمد عينين محمد أذنين محمد كتفين محمد شفتين محمد رجلين محمد وزيرين محمد شميرين محمد اللهم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى بمحمد اللهم نرفع اللهم نزمع بمثقال ذرة خير محمد اللهم صل على وجود محمد صل على محمد صل على جمال محمد کمال محمد اقبال محمد صلی اللہ بخت تخت محمد حنین بدر محمد عشاء فجر محمد ظہر عصر محمد فقر طہر محمد عظمت عظومت لطافت ولایت امامت محمد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ بزرگوں، بھائیوں، مخلص ساتھیوں، السلام علیکم۔ جس سورت دی تلاوت خطبے دے دوران میں کیتی ہے، ترتیب تلاوت دے لحاظ نال اے سب تو پہلی سورت ہے۔ ویسے تو سارا قرآن اللہ دا کلام ہے، مگر قرآن مقدس دے بعض حصیاں نو اللہ نے بعض حصیاں تے فضیلت عطا فرمائی۔ اسی طرح قرآن مقدس دے اندر باقی جتنیاں بھی سورتاں ہیں، ان تمام سورتاں تے اللہ نے اس سورت نو فضیلت عطا فرمائی۔ ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نبی پاک دا صحابی ہے، سچا تے سچا صحابی۔ فرماندن کہ نبی علیہ الصلاۃ والسلام نے مینوں اپنی طرف بلایا۔ جس وقت میں نزدیک گیا تو نبی پاک نے فرمایا الا اعلمک اعظم سورۃ فی القرآن، کیا میں تینوں نہ دساں کہ قرآن مقدس دے اندر سب تو زیادہ عظمت والی کیڑی سورت ہے؟ میں عرض کی تھی کہ یا رسول اللہ ضرور ارشاد فرماؤ۔ تو نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا الحمدللہ رب العالمین، اے جڑی سورت ہے نا سورہ فاتحہ، یہ سب تو زیادہ عظمت والی سورت ہے۔ نبی علیہ الصلاۃ والسلام فرما دیں کہ اس سورت دی اتنی فضیلت ہے، اتنی عظمت ہے کہ اس دے نال دی سورت نہ اللہ نے تورات دے اندر نازل کیتی، نہ انجیل دے اندر، نہ زبور دے اندر، نہ قرآن مقدس دے اندر کوئی دوسری سورت اتاری۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرما دیں کہ نبی علیہ الصلاۃ والسلام میرے کولوں گزرے، میں سلام کیتا مگر اللہ دے پیغمبر نے سلام دا جواب کوئی نہیں دیتا، گھر چلے گئے۔
میں غمگین مسجد دے اندر بیٹھا ہویا، تھوڑی دیر گزری، اللہ دا پیغمبر دوبارہ پھر مسجد نبوی دے اندر آ گئے، سلام دا جواب دیتا۔ او جڑا پہلا سلام دا جواب مؤخر آئی نا، گھروں واپس آئے مسجد دے اندر جواب دیتا تے فرمایا جابر کیا میں تینوں دساں کہ سب تو زیادہ عظمت والی کیڑی صورت ہے؟ فرمایا یا رسول اللہ ضرور دسو۔ فرمایا اقرا الحمدللہ رب العالمین، اے جڑی صورت ہے نا سورہ فاتحہ، اے سب تو زیادہ عظمت والی صورت ہے۔ جبرائیل امین آئے نبی علیہ السلام دی خدمت دے اندر بیٹھے ہوئے نے، تاں جو زوردار دھماکہ خیز آواز آئی آسمانہ تے، جبریل امین فرماندے کہ یا رسول اللہ اے آسمانہ دا دروازہ او کھلا ہے جڑا تواڈے تو پہلے کسی نبی واسطے اللہ یہ دروازہ نہیں کھولا۔ پھر اس دروازے دی وچوں دو فرشتے اترے، نبی پاک دی خدمت دے اندر آئے تے آ کے عرض کیتی کہ یا رسول اللہ، اللہ پاک نے تانوں دو نور عطا فرمائے جڑے تواڈے تو پہلے اللہ نے ہور کسی نبی نو او دو نور دتے نہیں۔ کیڑے نور؟ تو فرمایا ایک نور دتا سورہ فاتحہ، اور دوسرا نور دتا سورہ بقرہ دی آخری آیات۔ اے ایسے دو نور اللہ نے تانوں دتے ہیں کہ تواڈے تو پہلے اللہ نے ہور کسی نبی نو دتے۔ جبرائیل امین فرماندے ہیں کہ یا رسول اللہ پہلے مینوں بڑی فکر لگی رہ ویندی آئی تواڈی امت دے متعلق، میں ہر وقت ڈردا ہاں جس وقت میں اللہ دے عذاب نو اکھا دے سامنے لے کے آواں ہاں تو تواڈی امت دے بارے مینوں بڑا ڈر لگدا ہا، مگر ہن یا رسول اللہ میں بڑا مطمئن ہو گیا۔ فرمایا کیویں مطمئن ہوئے ہیں؟ کہ یا رسول اللہ جس وقت اللہ نے تواڈے دل تے سورہ فاتحہ نازل فرمائی میں جبریل مطمئن ہو گیا۔ فرمایا کیویں؟ کہ جہنم دے دروازے ہیں 7 تو سورہ فاتحہ دی آیات بھی ہیں 7۔ جیڑا بندہ صدق دل نال اس سورت تے ایمان لے آوے اور اخلاص نال جدا او تلاوت کردہ ہے، ایک آیت پڑھدا ہے، اللہ ایک اس دے اتے جہنم دا دروازہ بند کر دیندا ہے، دوسری پڑھدا ہے اللہ دوسرا بند کر دیندا ہے، اسی طرح جدو 7ویں پڑھدا ہے تو اللہ 7 دے 7 دروازے جہنم دے بند کر دیندا ہے۔ نبی پاک نے فرمایا کہ 3 جگہ تے شیطان بڑا چیخاں ماریاں، شیطان دیاں بڑی ہوائیں نکلیاں، رویا پٹیا اپنے آپ نو۔ ایک اس وقت جدو اللہ نے اس نو بہشت دی وچوں باہر کڈیا، اخرج نکل ونج لانتی، اس وقت بڑا رویا۔ دوسرے نمبر تے تاں رویا جدو اللہ نے میں محمد دے سر دے اتے نبوت دا تاج سجایا۔ تیسرا اس موقع تے رویا جدو اللہ نے اس سورہ فاتحہ نو میں محمد دے دل دے اتے نازل فرمایا۔ ان 3 موقع تے شیطان دے ٹی نکل گئے۔ معلوم ہویا کہ بڑی عظمت والی سورت ہے کہ نہیں؟ 7 آیات اور 7 آیات دے اندر اللہ نے 7 مضمون بیان کیتے۔ کتنے مضمون؟ 7 یاد رکھے سو۔ پہلی آیت الحمدللہ رب العالمین، اس آیت دے اندر خالص اللہ نے اشارہ کیتا تا اپنی توحید دی طرف اشارہ کیتا۔
دوسری آیت الرحمن الرحیم، اس آیت دے اندر اللہ نے پیغمبر دی نبوت اور رسالت دی طرف اشارہ کیتا۔ کیوں؟ اس واسطے کہ اللہ نے لوگاں دے اتے سب تو بڑی رحمت اے بھیجیے کہ اللہ نے نبوت اور رسالت دا نظام قائم فرمایا، اور قرآن مقدس دے اندر اللہ نے نبوت نو رحمت آکھیا ہے۔ اہم یقسمون رحمت ربک، رحمت دے نال تعبیر کیتا۔ مالک یوم الدین، تیسری آیت دے اندر اللہ نے قیامت والا مضمون بیان کیتا۔ چوتھی آیت ایاک نعبد و ایاک نستعین، اس آیت دے اندر اللہ نے عبادت والا مضمون بیان کیتا، عبادت والے مضمون دی طرف اشارہ کیتا۔ پنجویں آیت اہدنا الصراط المستقیم، اس آیت دے اندر احکامات اور اعمال صالح دی طرف اشارہ کیتا۔ چھویں آیت صراط الذین انعمت علیہم، اس دے اندر اللہ نے جنہ لوگاں نے پیغمبر دی تعلیمات نو منیا انہاں دے احوالات دا ذکر کیتا، حالات انہاں دے بیان کیتے، حالات دی طرف اشارہ کیتا۔ غیر المغضوب علیہم ولا الضالین، جنہ لوگاں نے پیغمبر دی دعوت نو ٹھکرایا اللہ نے انہاں لوگاں دے حالات دا ذکر فرما دیتا۔ 7 آیات آن تے 7 آیات دے اندر اللہ نے 7 مضامین دی طرف اشارہ فرما دیتا۔ ہن اے یاد راسن کہ نہ راسن ہے؟ یہ سبق دے کے جا رہے ہیں، پھر انشاءاللہ کدے زندگی ہوئی تا میں آسا تے سن سا، یاد رکھے سو تکو کتنی توڑی ساڑی عمرہ گزر گئیاں، کسی دی 50 سال ہو سی، 60 سال ہو سی، 70 سال ہو سی، مگر دنیا دے کماں دے اندر ایسا ایڈے ایکسپرٹ آئیں، اتنے سمجھ دے آئے تے رب دا قرآن سورہ فاتحہ سی 5 وقت ہر نماز دے اندر ہر رکعت دے اندر ایسا پڑھ دے آئے، مگر سانو پتہ کوئی نہیں ہے کہ اس صورت دے اندر ایسا اللہ نال کیڑیاں گلاں کر رہے ہیں، اپنے رب نال ایسا کیڑی کمٹمنٹ کر رہے ہیں۔ یہ ضروری ہے کہ نہیں سمجھنا؟ ضروری ہے نا؟ اور نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ آخدا ہے نا الحمدللہ رب العالمین، اس وقت اللہ آخدا ہے فرشتے نو، او دیکھو فرشتیو، اے میرا بندہ میری تعریف کر رہے ہیں۔ کیا کر رہے ہیں؟ تعریف کر رہے ہیں، میری حمد بیان کر رہے ہیں، میری ثنا بیان کر رہے ہیں۔ جدو بندہ آخدا ہے نا مالک یوم الدین، اللہ آخدا ہے ویکھو مجدنی عبدی، ویکھو میرے بندی دی طرف میری بزرگی بیان کر رہے ہیں۔ یعنی سورہ فاتحہ دے ایک ایک جملے تے اللہ پاک جواب دیندا ہے بندے نو۔ اور سورہ فاتحہ اتنی عظمت والی سورت ہے کہ اس سورت دے اندر اللہ نے بندے نو اپنے کولو منگن دا طریقہ سکھایا ہے، تاکہ بندہ میں رب دا در چھوڑ کے کسی غیر دے در تے ونجے نہیں، کسی غیر دے در تے ونج کے اپنا قیمتی جڑا متھا ہے او ٹکر نہ مارے۔ اس دا جدہ بھی متھا جھکے، جدہ بھی اس دا متھا زمین تے لگے تا صرف میں رب کلے دے اگے لگے اور کسی دے اگے نہیں۔ اور تھوڑی جی شروع کرائیں سورہ فاتحہ۔ اللہ نے کیوں آکھیا سورہ فاتحہ نو سورہ فاتحہ؟ فاتحہ دا مطلب ہوندا ہے عربی دے اندر کھولنا۔ میں تواڈے نال جٹکی زبان دے اندر گلاں کر رہا، کوئی علمی گفتگو نہیں کر رہا، اس واسطے تاکہ تانوں ایک ایک گل سمجھ آ وجے۔ فاتحہ کیوں آکھیا؟ فاتحہ دا مطلب کیا ہوندا ہے؟ کھولنا۔ یعنی قرآن مقدس دا اللہ نے افتتاح کیتا تا اس سے سورت کو لوں، ہن سورہ فاتحہ کو لوں پورا قرآن کھلدا پیا تے والناس تے جا کے بند ہو سی۔ ایک اور جگہ تے اللہ دے پیغمبر فرماندن کہ اس دا دوسرا نام ہے سورۃ الشفاء،
یعنی روحانی جسمانی ہر بیماری دا اللہ نے علاج رکھیا تھا اس سورت دے اندر۔ ایک اور جگہ تے نبی علیہ السلام فرماتے ہیں اس دا نام اللہ نے رکھا ہے سورت کافیہ، الکافیہ۔ کیا مطلب؟ جڑا صدق دل نال اس سورت نو پڑھ لوے، اس دے مطابق ایمان رکھے تو اس دی نجات واسطے ایو ہکو سورت ہی کافی ہے۔ بڑی فضیلت ہے، بڑی عظمت ہے۔ اچھا آؤ ہن شروع کر دیں سورہ فاتحہ نو کہ اسا اپنے رب نال کیڑیاں گلاں کر دیں۔ بندہ آکھدا ہے اپنے اللہ نو الحمدللہ رب العالمین، الحمدللہ تمام تعریفیں، ساریاں تعریفاں للہ کس واسطے؟ شاباش بولو، اللہ واسطے۔ اللہ کون ہے؟ رب العالمین، ایک جہان نہیں، دو جہان نہیں، ترے جہان نہیں، عالمین سارے جہان واسطے۔ یعنی پالن ہار کون؟ مشکل کشا کون؟ حاجت روا کون؟ تھیاں تے پتر دیون والا کون؟ الحمدللہ رب العالمین۔ الف لام استغراقی، کیا معنی؟ تمام تعریفیں، ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے۔ تے اللہ کون؟ رب العالمین، سارے جہان دا پروردگار۔ رب العالمین، رب دا کے معنی انشاء الشیء حالا فحالا الى حد تمام، کسی چیز دی ابتدا تو لے کے انتہا تک اس دی ضروریات بھی پوریاں کرنا، نقصان کو بھی بچا کے رکھنا، اور ڈھیر ساری محبت دے نال اس نو نوازنا۔ اس نو کے آخ دین رب، اس نو کیا آخ دین؟ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اتھے بھی لفظ کے استعمال ہویا ہے رب، والدین واسطے بھی کے استعمال ہویا ہے رب۔ کیا مطلب؟ اللہ دنیاوی میرے جتنے بھی معاملات ہان دنیا تے، انہاں دے اندر میرے والدین نے مینوں شفقت بھی دیتی ہے، میری ضروریات بھی پوریاں کیتیاں، مینوں نقصان کو بھی بچاندے رہ گئے۔ لہذا جس طرح اللہ میرا بچپن ہائی تے میرے اتے انہاں نے رحم والا معاملہ کیتا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ہن اللہ سائیاں اے معذور ہو چکے نے، انہاں دے اتے بڑھاپا آ چکا ہے، جویں انہاں میرے نال رحم والا معاملہ کیتا، ہن اللہ تو بھی انہاں دے نال رحم والا معاملہ فرما۔ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں کے لے اللہ واسطے۔ ویسے تو تعریف نبی دی بھی ہوندی ہے، ولی دی بھی ہوندی ہے، فرشتیاں دی بھی تعریف ہوندی ہے کہ نہیں ہوندی؟ سارے دیاں تعریفاں ہوندیاں، اللہ دیاں بھی تعریفاں۔ فرق کے رہ گیا؟ اللہ فرماندا ہے الوہیت دے اندر، ربوبیت دے اندر، وحدانیت دے اندر میں رب دا شریک کوئی نہیں ہے۔ کوئی شریک اللہ دا؟ میرا شریک کوئی نہیں۔
میرے تو علاوہ تیریاں ضرورتاں پوریاں کرن والا کوئی نہیں، تیریاں حاجتاں پوریاں کرن والا کوئی نہیں، میں رب تو علاوہ کوئی نبی ولی چھوٹا بڑا تینوں دھیاں تے پتر دیون دا مالک کوئی نہیں۔ جداں ساریاں صفتاں میں رب دے اندر ان تا پھر اپنی زبان نال اقرار کر الحمدللہ، ساریاں تعریفاں کیڑی ذات واسطے؟ شاباش بول الحمدللہ۔ اے دعوے تے اس دعوے دی دلیل رب العالمین۔ الحمدللہ دعوی ساریاں تعریفاں اللہ واسطے، بندہ آکھدا ہے اللہ ہے کون؟ اگے دلیل رب العالمین، اللہ او ہے جیڑا کائنات دے ذرے ذرے دے اتے مالک ہے، اس دی بادشاہت ہے۔ پھر بندہ اپنے اللہ نو آکھدا ہے الرحمن الرحیم، او ذات اتنی مہربان ذات ہے، الرحمن الرحمن الرحیم، اے دوئے نام کیڑی ذات دے؟ شاباش بولو، اے دوئے نام کیڑی ذات دے؟ اللہ دے نام الرحمن منبع رحمت، الرحیم بالفعل رحمت دے ظہور دا بیان ہو رہا ہے۔ الرحمن دے اندر عمومی رحمت، الرحیم دے اندر خصوصی رحمت۔ الرحمن دے اندر عمومی رحمت تے الرحیم دے اندر خصوصی رحمت۔ عمومی رحمت ہر ایک تے ہوندی ہے تے خصوصی رحمت صرف مومن دے اتے ہوندی ہے۔ خصوصی رحمت صرف اس بندے دے اتے ہوندی ہے جس دے دل دے اندر رب دی توحید ٹھاٹھا مار دی کھلوتی ہوئے۔ رحمان فی الدنیا و رحیم فی الآخرہ، رحمان اتنا مہربان ہے کہ کائنات دے اندر کوئی قوم، کوئی طبقہ، کوئی انسان، کوئی چرند پرند اس دی رحمت کولوں محروم نہیں ہے۔ الرحیم ایو جئی ذات ہے جس کولوں منگدیاں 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 لوگاں دیاں عمراں وی گزر جاندیاں ہیں، لوگ تا مر جاندے مگر اس دی رحمت دے اندر، یعنی لوگ منگدے منگدے تا تھک جاندے مگر او رب عطا کردیاں کردیاں کدے تھکا نہیں ہے۔ الرحمن الرحیم، رحمان او ذات ہے جس کولو کوئی جدہ بھی منگے، باویں صبح منگے، باویں شام دے وقت منگے، باویں خوشی دے اندر منگے، باویں غمی دے اندر منگے، رحمان او ذات ہے جس کولو جدہ بھی سوال کیتا جائے تو او کسی دا دامن خالی نہیں لوٹاندا، تے رحیم او ذات ہے جس کولو نہ منگا جائے تا او ناراض ہو جاندا ہے۔ رحمان وی اللہ دی ذات ہے تے رحیم وی کس دی ذات ہے؟ شاباش بول، رحمان وی ایک اللہ ہے تے رحیم وی ایک اللہ ہے۔ اے ہن بندہ سورہ فاتحہ دے اندر نماز دے اندر اپنے رب دیاں کی کر رہے ہے؟ تعریفاں۔ الحمدللہ رب العالمین، تعریف کیتی اس، پھر آخدہ ہے الرحمن الرحیم، ہن اگے آخدہ ہے مالک یوم الدین، کیا مطلب؟ فیصلے دے دن دا مالک،
بدلے دے دن دا مالک دین دا مطلب ایتھے بدلہ ہے بدلے دے دن دا مالک کون ہے اللہ نے قیامت دا ذکر اس واسطے کیتا ہے او بندیا میں رب نے تینو دنیا تے بھیجے ہے تینو نعمتاں میں اللہ نے کھوائیاں میں اللہ نے صحت والی نعمت تینو دیتی خوراک والی نعمت دیتی اکھاں والی نعمت دیتی ساریاں نعمتاں دیتیاں میں اللہ نے تے انسانو مالک یوم الدین اپنے ذہن دے اندر رکھیں ساری زندگی تو دنیا تے نہیں رونا ایک نہ ایک دن واپس میرے کولوں پلٹ کے آونے تے جدہ میں رب دے کول آونے تے میں رب نے ایک ایک نعمت دے متعلق تیرے کولوں سوال کرنا کہ فرمایا مالکی یوم الدین مالکی یوم الدین قیامت دے دن دا مالک ہن سوال پیدا ہوندا ہے کہ دنیا دے اندر بھی تا اللہ دی ہی بادشاہت ہے نا اللہ نے خصوصی طور تے اس طرح کیوں فرمایا کہ مالک یوم الدین قیامت دے دن دا مالک سوال پیدا ہوندا ہے کہ نہیں ہوندا دنیا تے کس دی بادشاہت ہے اللہ دی بادشاہت ہے پھر اللہ نے انج کیوں فرمایا مالک یوم الدین قیامت دے دن دا مالک اس واسطے کہ دنیا تے عارضی مالکیت بھی ہوندی ہے مجازی مالکیت بھی ہوندی ہے کوئی آخدا ہے میں زمین دا مالک کوئی آخدا ہے میں مربیاں دا مالک کوئی آخدا ہے فلاں پراڈو دا اے مالک ہے اللہ فرماندا ہے دنیا تے مجازی تے عارضی مالکیت چل دی رہے ویسی مگر دن قیامت دے میں رب تو علاوہ نہ کسی نبی دی بادشاہت ہو سی نہ کسی ولی دی بادشاہت ہو سی نہ کسی گورے تے کالے دی بادشاہت ہو سی نہ کسی عربی تے اجمی دی بادشاہت ہو سی دن قیامت دے جے بادشاہت ہونی ہے تا ایک میں اللہ دی بادشاہت ہونی ہے اور کسی دی بادشاہت میرے تو علاوہ اور کسی دی بادشاہت نہیں ہاں جی مالک یوم الدین فیصلے دے دن دا مالک کون دن قیامت دے اللہ دے نبی بھی تھر تھر کم دے کھلوتے ہو سن اللہ دا جلال دیکھ کے جدوں اللہ نے آکھنا ہے لمن الملک اليوم آج کس دی بادشاہت ہے دنیا تے کئی ایو جائے نامرادان جڑے دعویٰ کر دیان انا ربکم الاعلی کیتا کہ نہیں دعویٰ کیتا ہے سنا دنیا تے تا اپنے آپ نو بادشاہ کھواں دیان حاکم کھواں دیان لمن الملک اليوم آج کس دی بادشاہت این الجبابرہ کتھے گئے دنیا دے وڑے وڑے بادشاہ کسی نے کوئی جواب نہیں دے بنا پھر اللہ نے خود آکھنا ہے للہ الواحد القہار آج دن قیامت دے جے بادشاہ تے تا ایک میں رب دیے اور کسی دی نہیں بندہ کیا آخدا ہے مالکی یوم الدین اے ہن منی کھلوتا ہے اچھا ہن اللہ آخدا ہے بھئی ایڈیاں تعریفہ کر کیوں رہے ہیں پھر اگے بندہ آخدا ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ ایاک نعبد میں عبادت کرنی ہے تا صرف تائیں اکیلے اللہ دی عبادت کرنی ہے وَإِيَّاكَ نَسْتَعِينُ تے جداں وی مینوں ضرورت پئی تا اللہ میں مدد منگنی ہے تا صرف تائیں اکیلے اللہ کولوں مدد منگنی ہے یہ ہن بندہ آکھ رہا ہے پورے قرآن مقدس دا مرکز اللہ نے بنایا ہے تا سورہ فاتحہ نو اللہ نے بنایا ہے سورہ فاتحہ دا مرکز اللہ نے بنایا ہے تا اس آیت نو بنایا ہے ایاک نعبد و ایاک
نستعین، اصل تا عبارت ہے نعبدک و نستعینک، مگر اللہ مفعول نو پہلے لے آیا تاکہ حسر دا معنی پیدا ہو ونجے۔ اللہ فرماتا ہے آکھو بندیا ایاک نعبدو، اللہ میں عبادت کرنی ہے تاکہ لیتا ہے اللہ دی عبادت کرنی ہے۔ کیوں؟ اس واسطے اس سے عبادت دی خاطر تو اپنے پیغمبرانو دنیا تے بھیجیاں، تیرا جیڑا بھی پیغمبر آیا ہر پیغمبر نے اعلان کیتا عبد اللہ، اتقوا اللہ، فروا الی اللہ۔ تیرے ہر پیغمبر نے دنیا تے آ کے واز پہلا کیتا تا ایو کیتا کہ لوگو عبادت کرنی ہے تا کیڑی ذات دی کرنی ہے۔ پھر اللہ سائیوں جدہ بھی کسی تیرے نیک بندے دے اتے کوئی مصیبت آئی ہے، کوئی پریشانی آئی ہے، جدہ بھی اس نو ضرورت پئیے تا اللہ اس نے منگیا ہے تا ایک تائیں رب دی ذات کو لو منگیا ہے۔ تیرا یونس پیغمبر مچھلی دے پیڑ دے اندر ہے، کتھے؟ مچھلی دے پیڑ دے اندر ہے، اندھیرے دے اندر ہے، ظلمات دے اندر ہے، مگر اللہ سائیاں تیرے یونس پیغمبر نے تین رب تو علاوہ اور کسی نو ساڈ ماریا نہیں ہے۔ اللہ فرماتا ہے میرا یونس پیغمبر جس وقت مچھلی دے پیڑ دے اندر گیا فنادا فی الظلمات اللہ الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین۔ مچھلی دے پیڑ دے اندر میں نو ساڈ مار کے آکھدا ہے اللہ سائیاں میں منی بیٹھا جو تو جیت گیا تے میں ہار گیا، انی کنت من الظالمین۔ اللہ میں منی بیٹھا کہ میں اپنے پیر دے اتے آپ کلہاڑی ماری ہے، جے تو رب ہن مرم پٹی نہ رکھے تا میں یونس نو پچھن والا۔ اللہ فرماندا ہے جس وقت ساڈ ماریا میں کی کیتا، میں مچھلی دے اندر پچھوں اپنی رحمت دا انج دھکا دیتا، مچھلی نے منہ پاڑیا تے میرا یونس اڑ کے میں رب دی رحمت دیاں ہتھاں تے آ پیا۔ یعنی مشکل دے اندر یونس پیغمبر نے ساڈ ماریا ہے تا کس نو ساڈ ماریا ہے؟ تیرے تے میرے پیو آدم نے مشکل دے اندر ساڈ ماریا ہے تا کس نو ماریا ہے؟ حلالی پتر او ہوندا ہے جڑا اپنے پیو دے نقشے قدم تے ٹرن والا ہوئے۔ جدہ ساڈے پیو نے ہر مشکل دے اندر ساڈ مارے تا کیڑی ذات نو؟ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ کریم فرماندا ہے میرے آدم نے میں رب نو ساڈ ماریا، 40 سال تک میرا آدم روندا رہ گیا، روندا رہ گیا، اتنا رونا کہ اکھاں دے وچوں آنسو بھی میرے آدم دے ختم ہو گئے، رو رو کے میرا آدم، مگر جے اتنے عرصے تک میں جواب نہیں دیتا تا سوال ہی نہیں پیدا ہوندا جو میرا آدم میں رب کولو مایوس ہو گیا ہوئے۔ مایوس ہویا اللہ دا پیغمبر تے تو تے میں شادی ہو گئی ہے، سال گزرے کہ نہیں گزریا، اساں اپنی کھتی کھرکن شروع کر دیندے ہیں، یار عرصہ گزر گئے مگر پتر پیدا ہویا نہیں ہے۔ رب کولو منگدے رہ گئے، جے اللہ نے بطور امتحان تھوڑی جئی دیر کر دیتی ہے دیون دے اندر تا کوئی ایو جے بوا نہیں ہے غیر اللہ دا جتھے ونج کے اسا دستک نہ دیتی ہوئے، جس دی ونج کے اسا کنڈی نہ کھڑکائی ہوئے، پھر منتت زاریاں کر دے۔ اللہ فرماندا ہے فلما اسقلت دعوا اللہ ربہما، جدہ منت زاری کر کے
کے میں رب کو پتر منگنا شروع کر دیندا ہے، پھر وعدہ بھی کردا ہے اللہ جے تو مینوں بیٹا دے دیتا تا میں تیرا شکر گزار بندہ بن ویسا۔ اللہ فرماندا ہے جدوں اسا بیٹا دے دیواں تے منگدا ہے صحیح سالم اللہ بیٹا دیویں، اللہ فرماندا ہے جدوں میں صحیح سالم بیٹا اس نو دے دیواں اولاد دے دیواں، اس وقت پھر آ کے شیطان حملہ کرنا شروع کر دیندا ہے۔ ہن تینوں رب نے بیٹا تے دے دیتا ہے مگر اتنی مدتوں بعد تینوں پتر مل ہے، ہن خیال کریں اس نو نظر نہ لگ ونجے، اس دے اتے کوئی جادو دا اثر نہ ہو ونجے، لہذا کہ کر فلاں حضرت صاحب کول ونج کے پھوکا مروا کے آ ونج، فلاں حضرت صاحب کول ونج تے او دھاگے بن کے دے دے گا، یا انج کرے فلاں جڑی دربار والی سرکار ہے اس دے نا دی پتر دی لٹ رکھا چھوڑے۔ اللہ فرماندا لاکھ لعنت تیرے منہ دے اتے، جدوں ماں دے پیٹ دے اندر آئی ادھیرے دے اندر آئی اس وقت حفاظت کیتی تا کیڑی ذات نے، جتھے نہ کسی نبی دی نظر پہنچ دیئے، نہ ولی دی نظر پہنچ دیئے، نہ جن دی نظر پہنچ دیئے۔ اللہ فرماندا ہے جدہ ماں دے رحم دے اندر حفاظت میں رب نے کیتی ہے تا کیا ہن میں رب اس دی حفاظت نہیں کر سکدا؟ ماں دے پیٹ دے اندر حفاظت میں کی تھی۔ اللہ فرماتا ہے پھر تو یاری تا نہ لائی، میں تو یاری توڑ تک نبھائی ہے، تے ہون پھر کیوں کھتی کھرکا لگ بے ہیں؟ بندہ کیا آخدا ہے؟ ایاکا نعبدو و ایاکا نستعین، عاجزی اختیار کرنا۔ کہ اختیار کرنا؟ رب دی ربوبیت دے سامنے عاجزی اختیار کرنا، رب دے علم اور قدرت نو اپنے دل دے اندر رکھ کے کرنا؟ اپنے دل دے اندر رکھ کے رب دے سامنے عاجزی اختیار کرنا اور اس دی عظمت دا اقرار کرنا، اس نو آخ دین عبادت۔ اس نو کیا آخ دین؟ پھر عبادت دیاں کتنیاں قسماں؟ شاباش بولو، عبادت دیاں کتنیاں قسماں؟ ترے قسمین، مالی عبادت، قولی عبادت، فعلی عبادت، ترے قسماں بن گئیں کس دیاں؟ عبادت دیاں۔ پھر انہاں ساریاں قسماں دا نچوڑ تے خلاصہ اللہ دا پیغمبر فرماندا ہے دعا ہے۔ کیڑی شے ہے؟ دعا۔ ہاں جی، بندے نے ہن کیا کیا ہے؟ ایاک نعبد و ایاک نستعین، سٹنا ہی تک کوئی 5000 سٹ ہے کہ مذاق لائی کھلوتا ہوں، میں کوئی کمی سمجھی کھلوتا ہوں یا سٹ نہیں، یا سٹ نہیں، میں جڑا قرآن پڑھدا کھلوتا ہوں میرے ایک ایک حرف دی تو قیمت ادا کر سکدے ہو؟ اور یار گل سنو، گل سنو، دعا یہ کرو کہ اللہ پاک دین تے استقامت دے وے۔ باقی گل انجے بجڑے پیسے والے مولی ہوندے نا، باقی جڑے ایک محبت لے کے آیا بس دنیا کو چڑھ پیندے اوتے، جڑے پیسے شیسے لمن والے ہوندے نا مولوی صاحب، میں بذات خود جڑے اس قسم دی عادت اپناندے، میری نیچر نہیں ہے کس طرح عوام الناس دے سامنے پیسے سٹنا، ٹھیک ہے ہر بندہ اپنا ایک اخلاص دکھلاندا ہے، مگر اصل اخلاص اے ہے کہ جڑیاں میں گلاں کر رہا اس دے اوتے عملی طور تے اس نو اپنایا جائے، اے ہوندا ہے اصل اخلاص دین دے نال محبت۔ باقی دعا ساڑھے واسطے بھی کیتی کرو کہ اللہ پاک سانو بھی استقامت عطا فرمائے، اور اے جڑا قرآن مقدس سامنے پہ ہے اس دی حق سچ نال اس دے وچوں بیان کر سکن دی بھی اللہ توفیق عطا فرمائے، دعا اے کیتی کرو۔ تے باقی اللہ پاک خوش رکھے نا حاجی صاحب نو، انہاں دی بڑی محبت ہے کہ انہاں دوبارہ پھر مینوں بلایا ہے، اور اللہ پاک انہاں دے خلوص نو قائم اور دائم رکھے، اور اللہ پاک کے دین والا محبت والا رشتہ مرنے دم تک اللہ قائم رکھے، آنکھو چاہ آمین۔ ہاں جی، ہاں ذرا توجہ کرائے، ایاک نعبد و ایاک نستعین، اللہ میں عبادت بھی کرنی ہے تاکہ لیتا رب دی عبادت کرنی ہے،
تے اللہ سائیاں جد ضرورت پئی تا اللہ منگنے تب بھی تائیں اکیلے اللہ کولو منگنے عبادت بھی تیری کرنی ہے تے جداں ضرورت ہوئی تا منگنا بھی تائیں رب کولو ہے اے پہلا معنی ہو گیا دوسرا معنی تانوں سکھا دیواں ایاک نعبد و ایاک نستعین اللہ میں تیرے نال سودا کر رہا کیا کر رہا میں تیرے نال سودا کر رہا کیڑی گل دا سودا کر رہے ہیں اللہ جڑی شے تیرے کول نہیں ہے میں تینوں دیونی ہے تے جڑی چیز میرے کول نہیں ہے میں تیرے کولوں لونی ہے اللہ جڑی شے میرے کول نہیں ہے میں کس کولوں لونی ہے تے اللہ جڑی شے تیرے کول نہیں ہے او میں غریب نے تینوں دیونی ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندا ہے او بندیا میں رب کولوں کیڑی شے دی کمی ہے بندہ آکھدا ہے ایاک نعبد اللہ تیرے کول قیام کوئی نہیں تیرے کول رکوع کوئی نہیں تیرے کول سجدہ کوئی نہیں تیرے کول اللہ سائیاں قادہ کوئی نہیں اللہ سائیاں تیرے کول عاجزی کوئی نہیں اللہ تیرے کول یہی کوئی نہیں اللہ تیرے کول منتا کوئی نہیں اللہ اے ساریاں چیزاں میں تینوں دیونیاں ہیں وَإِيَّاكَ نَسْتَعِينُ تے جڑی شے میرے کول کوئی نہ سی میں تیرے کولو لونی ہے میرے کول پتر کوئی نہیں میں تے رب کولو پتر منگنے اللہ سائیاں میرے کول صحت کوئی نہیں میں تے رب کولو صحت منگنی ہے اللہ سائیاں میرے کول رزق کوئی نہیں جے میں منگنے تا کیڑی ذات کولو یہ ہن بندہ آکھدا ایاک نعبد و ایاک نستعین ہن اگے آکھدا ہے اہدنا الصراط المستقیم اہدنا کے معنی کرے سو اہدنا کے کرو نہ معنی جس نو آندے نہ کرو سدھے راستے تے چلا لے ٹھیک ان دکھا لے تھوڑے غلط فہمی چ اہدنا الصراط المستقیم اللہ سائیاں اہدنا میں غریب نو کے کر چلا صراط راستہ مستقیم سدھا راستہ جس دے تے میں ٹراں تے میں غریب دی تے رب نال ملاقات ہو ونجے اہدنا الصراط المستقیم جے ماندا ہوندا دکھلا تا اللہ فرماندا ہے تینوں نظر تا آ چکا ہے تا مسجد دے اندر بانگ ہوئی ہے تے مسجد والے پاسے دوڑ پیا پھر آ کے تو وضو کیتا پھر آ کے تو اقامت آکھی پھر تو نماز نیت کی دی الحمدللہ رب العالمین پہلے تو میری ثنا بیان کی تھی پھر تو غیر اللہ دی نفی کی تھی ولا الہ غیروں کو پھر آکے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین تینوں ہدایت والا راستہ نظر آ چکا ہے تا تو بندے نے میں رب دے اگے دعائیں کیتیاں من کے ہو سی اللہ سائیاں واقعی میں نو ہدایت والا راستہ نظر آ چکا ہے کیڑا راستہ نظر آ چکا ہے ایاک نعبد و ایاک نستعین ایو راستہ صراط مستقیم دا کیوں اللہ دا قرآن آکھدا ہے وان عبدونی ھذا صراط مستقیم تو میری عبادت کر جے میری عبادت کرے گا تا ایو صراط مستقیم ہے ہن بندہ آکھدا ہے اللہ مینوں ہدایت والا راستہ نظر تا آ گیا
ہون میں تیرے اگے دعا کرداں کہ اللہ سائیاں میں غریب نو شیطان دیا حملے کولو بچا کے رکھیں، اللہ سائیاں اہدنا الصراط المستقیم، اللہ سائیاں جس صراط مستقیم دیوتے میں چل رہا المستقیم، اللہ مینو استقامت عطا فرما، کہ کر اللہ مینو استقامت عطا فرما، کہ عطا فرما استقامت عطا فرما، تاکہ کسی بیروپی دا میں غریب دیوتے حملہ چلے نہیں ہے، کسی ڈرامے باز مولوی دا میں غریب دیوتے حملہ نہ چلے، کسی دین دے ڈاکو دا میں غریب دے ایمان دیوتے حملہ نہ چلے، اللہ سائیاں شیطان دے حملے کولوی بچا کے رکھ، تے انسان دی وچوں جڑے تو شیطان بنائے اللہ ان دے حملے کولوی مینو بچا کے رکھے۔ کیا خدا اہدنا الصراط شاباش پڑھو چاہا اللہ شاءاللہ تانوں تے مینوں صراط مستقیم عطا فرمائے، آکھو آمین۔ ہاں جی بھائیو، تبلیغ دا حق تاں ادا ہوندا ہے جو بندہ رب دے قرآن دے وچوں تبلیغ کرے، اور پھر مقصد کسی دی ذات دے اتے اٹیک کرنا نہ ہوئے، مقصد ہوئے اللہ دی رضا۔ جدہ اللہ دی رضا نو مد نظر رکھ کے بندہ اللہ دے قرآن دے وچوں تبلیغ کرے تا اس تبلیغ دے اندر اللہ اثر ضرور رکھ دے۔ ہاں جی اہدنا الصراط المستقیم، ہدایت والا رستہ منگیا اس، جس وقت رب کولوں ہدایت والا رستہ منگے اس، اللہ فرماندا ہے آ میں تنوں ہدایت والا رستہ دے دیواں، صراط الذین انعمت علیہم، راستہ اللہ انہاں لوگاں دا جنہ دے اتے تیرا کے ہویا، شاباش بول، اللہ مینو انعام یافتہ لوگاں دا راستہ عطا فرما، تے انعام یافتہ لوگ کیڑے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ تینوں ایک علمی گل دس دیواں، اہدنا الصراط المستقیم جدو بندے نے آکھیا، پھر اس تو بعد اللہ نے 3 جماعتاں دا ذکر کیتا، کتنی جماعتاں دا؟ شاباش بول، 3 جماعتاں دا اللہ نے ذکر کیتا ہے۔ پہلی جماعت انہاں لوگاں دی جماعت جنہ اللہ نو بھی منیا، اللہ دی بات نو بھی منیا تے اللہ دی مرضی دے مطابق منیا، پہلی انہاں لوگاں دی جماعت تے دوسری انہاں لوگاں دی جماعت جنہ نہ اللہ نو منیا تے نہ اللہ دی گل نو منیا، تیسری ضالین گمراہ لوگاں دی جماعت، اے او لوگ جنہ نے اللہ نو بھی منیا، اللہ دی بات نو بھی منیا، مگر اللہ دی مرضی نال نہیں منیا، اپنی مرضی نال منیا۔ اور پھر ان 3 جماعتاں کولوں ہی اللہ نے سورہ بقرہ دا افتتاح کیتا۔ پہلی جماعت شروع ہوئی ہے کتھوں؟ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، اتھوں شروع ہوئی پہلی جماعت، صحابہ کرام دی جماعت شروع ہوئی ہے۔ اے او لوگان جنہاں نے اللہ نو بھی منیا ہے، اللہ دی بات نو بھی منیا ہے تے اپنی مرضی دے مطابق نہیں، اللہ دی مرضی دے مطابق جنہاں نے منیا، اولئک ھم المفلحون۔ اس جماعت دا ذکر اللہ نے تے ختم کیتا۔ دوسری انہاں لوگاں دی جماعت آئی ان الذین کفروا، اتھوں شروع ہوا دوسری جماعت دا ذکر، اے او لوگان جنہ نہ اللہ نو منے تے نہ اللہ دی بات نو منے، صاف انکار کر دیتا اسی نہیں مندے۔
تیسرے او لوگ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا، جنہ لوگاں نے آکھیا کہ اساں ایمان لے آئے، یعنی اللہ نو بھی منیا، اللہ دی بات نو بھی منیا، مگر اپنی مرضی نال منیا، اللہ دی مرضی دے مطابق نہیں منیا، یعنی منافقاں دی جماعت۔ ہن تو تے میں اپنا بھی مطالعہ کراں کہ اساں کیڑی جماعت دے اندر ہیں، کرنا چاہیے کہ نہیں مطالعہ؟ تو تے میں آکھاں دے نہیں ہے کہ اساں محمد پاک دے امتی ہیں، اخواں دے ہیں۔ محمد پاک دی شریعت نے آکھیا سود دے نیڑے نہ ونجے، مڈ کے کھیندے ہاں کہ نہ کھیندے؟ اس ملک دی ساری معیشت سود سے چلدی پئی ہے کہ نہیں چلدی پئی؟ اللہ دا قرآن آکھدا لا تقربوا الزنا، زنا دے نیڑے نہ ونجے، تے اتنے صبح شام چکلیاں دے دروازے کھلے پے کہ نہیں کھلے پے؟ تے جڑے کھولی بیٹھے نو کون ہیں؟ مسلمان اخواندے نے کہ نہیں اخواندے؟ شاباش بول۔ تو اس وقت دے جڑے منافق ہیں وہ بھی اپنے آپ نو کی اخواندے ہیں؟ مسلمان تا اخواندے ہیں کہ نہ اخواندے؟ معلوم ہویا جے عملی طور تے اگر نظر دوڑائی جائے تو انہاں مکے دے منافقہ دے اندر تے تیرے میرے اندر فرق کوئی نہیں ہے۔ زبانی دعویٰ ہے کہ اسا قرآن نو منی کھلوتے ہیں، پیغمبر دی سنت عمل کر رہے ہیں، مگر جی عملی طور تے اسا اپنے آپ نو دکھلائیں تو جس طرح انہوں نے اپنی مرضی نال دین نو منیا، اساں بھی اللہ دی مرضی دے مطابق نہیں، جتھے ساڈی اپنی مرضی ہوئے اساں اتھے اس گل نو ترجیح دیندے ہیں۔ انجے گل ہے کہ نہیں ہے؟ افتؤمنون ببعض الکتاب وتکفرون، کتاب دے ایک حصے نو منی کھلوتا ہے تے ایک دا انکار کیتی کھلوتا ہے۔ جیڑا پتہ لگدا ہے اس کے میرے دل دے نزدیک ہے، قریب ہے، اے میری مرضی دے مطابق ہے، اس نو من چھوڑدا ہے، تے جیڑا مرضی دے خلاف ہوئے اس نو منن واسطے تیار ہوندا نہیں ہے۔ ہاں جی، صراط الذین انعمت علیہم، ان لوگاں دے راستے تے اللہ مینوں ٹورے جنہ دے اتے تیرا انعام ہویا۔ اللہ اصل دے اندر میرے اکابر اننے لوگ من النبیین والصدیقین والشہداء والصالحین، اللہ مینوں نبیاں دے راستے دے ہوتے چلاویں میرے اللہ جنہاں نے ساری زندگی تیری توحید دا اعلان کیتا، من النبیین والصدیقین، تے دوسرا انہاں دے راستے دے ہوتے مینوں ٹورے اللہ جداں تیرا کوئی پیغمبر توحید دا اعلان کردا تا اس دی سب تو پہلے جے تصدیق کیتی ہے تا تیرے صدیق نے کیتی ہے۔ شان صدیق اکبر زندہ باد، شان صدیق اکبر زندہ باد، عظمت صحابہ۔ اللہ سائیاں مینوں جڑا تیسرا طبقہ شہداء دا، کنہ دا؟ شہداء دا طبقہ، اللہ سائیاں جنہاں نے تیرے دین دی خاطر اپنی جان دے ٹکڑے ٹکڑے تا کروا دیتے مگر تیرے دین والے راستے تو پھسلے نہیں، اللہ مینوں انہاں غریباں دے راستے دے ہوتے ٹور دیویں۔ الصالحین، تے او صالح لوگ تیرے ولی لوگ جنہاں نے دکھاں تے تکلیفاں تے مصیبتاں تے پریشانیاں تے غم تا برداشت کر لے، جنہاں دیاں اکھاں دے سامنے انہاں دے بیٹیاں دے ٹکڑے ٹکڑے ہو گئے، اللہ سائیاں جڑے 12 دن توڑی بھوکے رہ گئے، اللہ سائیاں جنہاں نے وجود دے ٹکڑے ٹکڑے کروا دیتے، جنہاں نے مربے قربان کر دیتے، دنیا قربان کر دیتی، دھیاں تے پتر قربان کر دیتے، مگر اللہ تیرے توحید والے راستے نو چھوڑیا نہیں۔ اللہ جنہاں نے زہرت برداشت کر لیاں، جنہاں نے ہتھاں تے پیراں دے اندر بیڑیاں تا پا لیاں، جڑے جیلاں دے اندر تا چلے گئے مگر تیرے توحید والے راستے دے اندر نرمی اختیار نہیں کیتی، اللہ مینوں انہاں لوگاں دے راستے دے اتے ٹور کے رکھے۔ اللہ جویں او منگ دیان میں غریب بھی انہاں دی طرح منگنے، اللہ جویں انہاں نو عطا کیتا اسی طرح میں غریب نو بھی عطا فرما۔ بس چکراں ہیں تھوڑا جہا اور اگے ٹوریے، اچھا چلو بس یاد بھی رکھے سو نا سب ہوک سارے آنکھو انشاءاللہ۔ ہاں جی، صراط الذین انعمت علیہم،
انہاں لوگاں دے راستے تے ٹورے اللہ جنہاں دے اتے تیرا کے ہویا غیر المغضوب علیہم ولا الضالین تے انہاں لوگاں دے راستے تو بچا کے رکھیں اللہ جنہاں دے اتے تیرا غضب ہویا دو گروہ ان دو گروہاں کولوں ہن پناہ پہ منگدا ہے اللہ دی غیر المغضوب علیہم ولا الضالین اللہ جڑے غضب یافتہ لوگ جنہ دے اتے تیرا غضب ہویا انہ دے راستے تے بھی مینوں ٹرن نہ دیویں ولا الضالین تے جڑے اندھی تقلید دے اندر آ کے گمراہ ہو گئے اللہ انہاں دے راستے تو بھی میں غریب نو بچاویں غضب یافتہ او لوگان جنہاں نے واضح انکار کر دیتا او محمد بھاویں ایک آیت پڑھتے بھاویں قرآن دیاں 100 ایتاں پڑھ گن اسی منی کھلوتے ہیں کہ کان چٹا ہے یعنی جتنا بھی حقیقت والا تیرا بیان کیوں نہ ہوئے اساں تیری بات نو مننا انہوں نے واضح انکار کر دیتا ضد دی وجہ تو انہوں نے انکار کر دیتا اللہ فرماندا ہے بندہ آکھدا ہے اللہ انہاں دے راستے تو بھی مینوں بچا کے رکھیں ولا الضالین تے جڑے گمراہ ہو گئے اللہ انہاں گمراہاں دے راستے تو بھی میں غریب نو کے کرے مینوں بچا کے رکھے ایک او لوگ جڑے اندروں بھی کافرن تے باہروں بھی کافرن اللہ انہاں دے نزدیک بھی نہ ونجن دیویں تے دوسرے او لوگ جڑے باہروں تا مومن بن دین باہروں تا حاجی تے نمازی بن دین مگر اندروں کافرن یعنی منافق انہاں دے راستے تو بھی میں غریب نو کی کرے بچا کے رکھے غیر المغضوب علیہم ولا الضالین اللہ یہودیاں دے راستے تے بھی مینوں چلن نہ دیویں تے عیسائیاں دے راستے تے بھی ہیں دوئیں مشرک ہیں یہودی بھی مشرک تے منافق بھی نصرانی بھی مشرک عیسائی بھی مشرک تے یہودی بھی دوئیں کے ہیں اللہ نہ دوہاں دے راستے تے مینوں چلن نہ دیویں یہودی اون جنہاں نے عزیر پیغمبر نو اللہ دا نائب بنایا عیسائی اون جنہاں نے عیسیٰ پیغمبر نو اللہ دا پوتر آکھیا دوہاں نے شرک کیتا اللہ انہاں دوہاں دے حملے کولوں مینوں بچا کے رکھیں عیسائیاں نے کی کیتا یہودیاں نے کی کیتا انہوں نے عیسیٰ پیغمبر دا درجہ کھٹایا عیسیٰ پیغمبر دی توہین کیتی عیسیٰ پیغمبر نو ناجائز بیٹا آکھیا او کافر بن گئے تے عیسائی جڑے آن انہوں نے عیسیٰ پیغمبر دا جڑا اصل مقام اس تو ودھا دیتا یعنی محبت دے اندر اتنے گم ہو گئے کہ انہوں نے آکھیا عیسیٰ اللہ دا کے عیسیٰ کے اللہ دا بیٹا ہے اس واسطے اللہ فرماندا ہے جتنا ادب تے جتنی محبت میرے محمد الرسول اللہ دے نال میرے قرآن نے مقرر کیتی ہے تو بھی اتنی کرنی ہے ودھاونی نہیں ہے انج نہ ہوئے جو وداندیاں رب نو بھول ونجے تے رب دی صفتاں دے اندر شریک کر دیویں ہوئے اب تے اس نو نور بنا دیویں اے کیویں ہو سکدا ہے تے زمین دے تے وسن والے بندے ہون تے انہاں دی ہدایت واسطے میں اللہ نور نو پیغمبر بنا کے بھیج دیواں اسے واسطے تا مکے دے کافر آکھدیاں اے جڑا محمد ساڈی طرح انسان ہے تے جیڑا پیغمبر ہوندا ہے وہ اللہ دے نور دے وچوں کے ہوندا ہے شاباش بول اللہ دے نور دے وچوں نور ہوندا ہے عیسائی جڑے آن محبت دے اندر عیسیٰ پیغمبر دی محبت دے اندر اتنیاں حداں کراس کیتیاں کہ
کہ انہوں نے آکھیا عیسیٰ کون ہے؟ تا اللہ دا پوتر ہے۔ اللہ فرماندا ہے تو سب میرا پوتر آکھیا تے میں تانوں کافر آکھ دیتا۔ یعنی یہودیاں نے جڑا کفر کیتا او کڑوا کفر کیتا، عیسائیاں نے جڑا کفر کیتا او مٹھا کفر کیتا۔ اللہ فرماندا ہے مٹھے بھی کافر بن گئے تے کڑوی بھی کافر بن گئے۔ تے ہن بندہ کے آکھدا اللہ سائیاں نہ مینو یہودیاں دے رستے تے ٹرن دیویں تے نہ عیسائیاں دے رستے تے ٹرن دیویں۔ آخری گل سن لے تے سمجھ لے، اللہ نے قرآن پاک دا افتتاح کیڑی سورت کولوں کیتا؟ شاباش بو۔ اللہ فرماندا ہے اسا پورے قرآن مقدس دا جتھوں افتتاح کیتا انتہا بھی اساں اتھے کر دتی، انتہا بھی اتھے کر دیتی۔ یعنی جیڑیاں گلاں اللہ نے سورہ فاتحہ دے شروع تو کیتیاں انہیں گلاں اللہ کریم نے سورہ ناس دے شروع تو کر دیتیاں۔ کیویں؟ مثال دے طور تے ایک بیج ہوندا ہے جا کے تو تے میں اس نو زمین دے اندر دفن کر دیندے ہیں، دفن کر دیں کہ نہیں کر دیں؟ زمین دے اندر دفن کر دیندے ہیں۔ پھر اس دانے دی وچوں زمین دے اندروں ایک کے نکلدا ہے، تنا نکلدا ہے۔ پھر او جدا تنا موٹا ہو ونجے اس دے نال چھوٹیاں چھوٹیاں ٹہنیاں لگ ویندیاں، پتے لگ ویندے نے، پھر پھل لگ ویندے نے، پھل لگ جاندے نے۔ پھر انہاں پھلاں تے پھلاں دے اندر یعنی جدوں اس پھل نو کاٹیا ونجے تا دوبارہ پھل وچوں کی نکلدا ہے؟ بیج نکلدا ہے۔ یعنی اللہ کریم فرماندا ہے جتھوں اساں اس دی ابتدا کیتی اساں انتہا بھی اس جگہ تے کر دیتی۔ ایک بیج دے اندر سارے درخت دی خصوصیات ہوندی ہیں۔ اللہ کریم فرماندا ہے جتھوں اساں قرآن دی ابتدا کیتی انتہا بھی اساں اتھے کر دیتی۔ بندہ آکھدا ہے الرحمن الرحیم، اللہ آکھدا ہے قل اعوذ، بندہ آکھدا ہے الحمدللہ رب العالمین، آکھدا ہے کہ نہیں آکھدا؟ تے سورہ ناس دے اندر کیا آکھدا ہے قل اعوذ برب الناس، آکھیس اتھے آکھدا ہے مالک یوم الدین، اتھے کیا آکھدا ہے ملک الناس، اتھے آکھدا ہے ایاک نعبد و ایاک نستعین، تے اتھے کیا آکھدا ہے الہ الناس۔ اللہ فرماندا ہے جس طرح بیج دے وچوں ایک درخت پیدا ہوندا ہے پھر اس دے نال پھل لگدا ہے تے پھل دے وچوں دوبارہ پھر بیج نکلدا ہے، اسی طرح اللہ فرماندا ہے جیڑا قرآن والا مسئلہ ہے اس دی ابتدا بھی میں اللہ نے سورہ فاتحہ تو کیتی ہے تے اس دا پھر نتیجہ میں اللہ نے سورہ ناس دے اندر او کڈیا جڑا شروع کیتا۔ بہرحال اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے، سارے آکھو آمین۔ تے دعا کرو کہ اللہ رب العزت جو کچھ میں بیان کیتا مختصر ٹائم دے اندر اللہ اس دے مطابق عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سارے ساتھی دعا کرو بارش واسطے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الانبیاء والمرسلین۔ یا رب العالمین اپنی رحمت والی بارش دا نزول فرما۔ یا رب اے زمین بنجر ہو چکی ہے، مردہ ہو چکی ہے، اللہ اپنی بران رحمت دے ذریعے اس زمین نو زندگی عطا فرما اور بارش دے ذریعے پھیلی ہوئیاں موذی امراض نو دور فرما، ختم فرما۔ یا رب العالمین جو کچھ بیان کیتا اس دے مطابق عمل کرن دی توفیق عطا فرما۔ حاجی صاحب جنہاں نو تو ذریعہ بنایا، جنہاں دے ذریعے میں تھے پہنچیا، سبب بنے جڑا، اللہ انہاں دی زندگی دے اندر برکات دا نزول فرما۔ یا اللہ انہاں دی اسی طرح قرآن مقدس دے نال محبت قائم اور دائم رکھ، اور اللہ انہاں دے گھر اگر کوئی بیمار ہے تو اس نو صحت والی زندگی عطا فرما، اگر کوئی موذی مرض دا شکار ہے تو اللہ اس دی موذی مرض نو دور فرما۔ یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما، فلسطین دے مسلمانہ دی حفاظت فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی خیر خلقی محمد وآلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔